لو جی سنگیو، اج فیضان صاحب نوں اسی فرسٹ ڈے کروا لگے آں برش۔ یہ لو، یہ لو، یہ لو۔ چلو، یہ لو، اسے ایسے کرو۔ چلو نا، چلو داندوں کو بھی مارو۔ چلو، چلو، ایسے ایسے کرو۔ نہ، نہ، ایسے تو نہیں کرتے نا، ایسے تو بری بات ہوتی ہے نا۔ لو جی، برش ہونا شروع ہو گیا جی، چیک کرو تسی۔ ایہہ فرسٹ ٹائم آ جیہدا اسی راتی برش لے کے آئے آں۔ اوہ ذائقہ عجیب جیہا لگا، کھا گیا لگدا اے۔ اوئے، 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 روحان، روحان، برش کرو، برش کرو۔ روحان، برش کرو، برش کرو، منہ میں ایسے ایسے کرو۔ روحان، ایسے ایسے کرو۔ روحان، ایسے ایسے کرو، ایسے ایسے کرو، میرا بیٹا بولو۔ لو جی، پہلا ای لگدا اے منہ چ برش کیتا سی، اوہ جتنی پیسٹ شیسٹ ہے سی نا، اوہ ساری بھائی ہوناں نے نا اوہدے تے کر لئی اے، منہ تے لا لئی اے۔ چلو کوئی نہیں، انج ای ہولی ہولی پریکٹس ہوئے گی۔ لو جی، ایہہ بھائی ہونی برش لے کے باہر آ گئے جے تک نوں۔ ایہہ لیٹ گئے جے بھائی ہونی۔ اسی کر لینے آں پہلاں اسے واسطے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے، اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے جیہڑا جے اج اسی روحان نوں ٹریننگ دے رہے آں دند برش کرنے دی، تے اسی برش لے کے آئے آں، پیسٹ لا کے دتی اے، تسی آلریڈی دیکھی ہوئے گی۔ اوہ جتنی پیسٹ نا بھائی ہوناں نے ساری جیہڑی اے منہ چ رکھ کے لگدا چوسی اے نا، تے اندر گڑکا گئے نیں۔ اس بعد تھوڑا جیہا بس ایویں کیتا نے، تے باقی آ تہاڈے سامنے نظارہ چیک کر لو۔ روحان ہے ہے کردا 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 جاچ آندی سی، جاچ وی آندی سی، پولی پولی، پولی پولی جاچ آ رہی سی۔ ایہہ پولی پولی جاچ آندی سی، یا تاں ذائقہ آندا سی نا پیسٹ دا، تے فیر آہدا کہ وی جیہڑا نا ایہہ ماحول ٹھیک اے۔ فیضان، روحان جلدی کرو۔ شاباش، شاباش میرا بیٹا، شاباش۔ لو جی، کرسی، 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 انشاءاللہ اج فرسٹ ڈے سی تے اللہ خیر کرسی، انشاءاللہ ہولی ہولی کرے گا۔ لو you ہو گیا۔ لو جی، ایہہ جے میرے فیضان صاحب۔ فیضان کیا کر رہا ہے؟ فیضان کیا کر رہا ہے؟ صبح صبح موبائل دیکھ رہا ہے، ہیں؟ سکول نہیں جانا؟ ہیں؟ ٹیوشن نہیں جانا ٹیچر کے پاس؟ ہیں؟ ہیں؟ جھولے لیں گے اور موبائل دیکھیں گے اور چیزیں کھائیں گے۔ تسی ایہدیاں کارستانیاں تکو تے ایہہ، ایہناں نوں تے چھیڑو ای نہ بابا جی اج، ایہناں نہ چھیڑو اج۔ ایہہ تکو تسی۔ ایہہ میری نوری ستی جے اج بابا جی۔ تے لو سنگیو بیلیو، مسئلہ ایہہ مارجرا پے گیا کہ وی جیہڑا نا اج ماشاءاللہ قدرتی حساب اے، تیسرا دن اے کہ وی صبح دے ٹائم اللہ پاک اپنی رحمت دی بارش برسا دیندے نیں۔ تے دعا ایہہ اے کہ اللہ پاک رحمت دی بارش برسان، نہ کہ زحمت دی، نہ کہ لوکاں دا نقصان اور مسئلے مسائل ہون۔ تے رب دی ذات جیہڑی اے نا رحمت دی بارش برسائے۔ تے ایہہ چیک کرو، روحان ادھر آؤ، ادھر آؤ۔ آیا جی، آیا جی، آیا جی، آیا جی، آیا جی۔ ایہہ کھٹو نے دند صاف کر لیے نا آج۔ آج فرسٹ ڈے تھا، دیکھیں اس کے دانت کتنے اچھے ہو گئے ہیں۔ میرے بیٹے کے بہت اچھے دانت ہو گئے ہیں۔ بڑا تنگ کردا جے، تہانوں پتہ ای۔ اوہ، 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 اوہ۔ بہت تنگ کردا جے بابا جی ایہہ سانوں، تہانوں پتہ ای نہیں۔ دانت دکھاؤ، دانت دکھاؤ۔ دند ساڈے کول نہیں ہے، اسی دند بوڑے آں، اسی دند بوڑے آں بابا جی۔ تے باقی تھوڑے جیہے دند جیہڑے نا ساڈے صحیح نیں، ایسی کوئی گل نہیں ہے۔ تے اوہدی وجہ ایہہ ہے کہ وی ایہدے دند خراب ہوئے نیں سارے سنگیو، سارے دند ایہدے خراب ہوئے نیں۔ تے جیہڑا جے نا ڈاکٹر کول اپوائنٹمنٹ لئی سی، تے جدوں اسی جانا سی اودوں بارش ہو گئی سی بڑی زیادہ، تے مڑ فیر نہیں جان ہویا، آلس پے گئی اے۔ تے انشاءاللہ تعالیٰ ایہنوں لے کے جانا اے۔ ایہہ میرا پتر بڑا چوہنا جے، ایہہ میری کاپی جے، ایہہ میرا پتر بڑا چوہنا جے۔ اج بڑیاں شرارتاں، حملہ، حملہ، حملہ۔ مائک تے حملہ کر چھوڑیا تے بڑا ڈاڈھا جے نا۔ میں کہیا ادھر دیکھو، ادھر دیکھو روحان، ادھر دیکھو۔ ایہہ تکو ایہدیاں کارستانیاں۔ ایہہ بڑا تیز ہو گیا جے، ایہہ کھٹو بڑا تیز ہو گیا جے، بڑا تیز ہو گیا جے کھٹو۔ تے ٹھیک اے سنگیو بیلیو، ہن ایہنے حملہ کرنا مائک اپر۔ تے باقی تسی انشاءاللہ ویڈیو دے نال جڑے رہو۔ ناشتہ کر لئیے تے اج رات دیاں بہیاں روٹیاں دے نال سرکار پوچو موچو انڈا جیہڑا ہوندا نا، اوہ کھاواں گے، تہانوں دکھانے آں۔ تے ناشتے توں بعد تیاری کریے، کیونکہ ٹائم ہو گیا ہے 9 وج کے 5 منٹ ہو گئے نیں آلریڈی۔ تے اجے گھنٹہ ہی ہے روحان نوں کھڑنے دا۔ تے اج دی گھنٹے the class ہے، کل دی سی کلاس ادھے گھنٹے دی، اج دی گھنٹے the class ہے۔ کیا لینا ہے؟ میں تاں کہیا جی، ایہدیاں کارستانیاں چیک کرو تسی۔ یہ لو، بول آ گیا، واہ۔ لو جی، ایہنے راتی تے بول لکایا سی، ہن ایہنے بول چک لیا اپنا واپس۔ تے باقی انشاءاللہ تعالیٰ، کیا لینا ہے اب؟ کیا لینا ہے؟ اور تو کچھ بھی نہیں ہے، اور کچھ بھی نہیں ہے۔ یہ لیں، اور کچھ بھی نہیں ہے، اور کچھ بھی نہیں ہے۔ اوہ تاں کہتے غصہ پیا کردا بھئی پتہ نہیں کی لینا۔ اچھا، دوسرا بول لینا سی، مینوں پتہ ہی نہیں سی۔ تے کہہ دے بھئی دوئے بول دیو، مینوں نہیں نظر آیا بول۔ میں ہے کی پیا منگدا ہے سویرے سویرے۔ اوہ لے کے نکل گیا باہر، اوہ کھچو لے کے باہر نکل گیا بابا جی۔ تے باقی ٹھیک ہے سنگیو، ویڈیو دے نال جڑے رہو۔ انشاءاللہ تعالیٰ جیہڑا ایہہ کرنے آں تہاڈے نال وادھا گھاٹا۔ موسم بڑا دل فریب ہویا ہے، بارش لگی سی اج رات دی۔ صبح میں تقریباً میں اٹھیا اس ویلے تک لگی ہے۔ میں دکھائی تاں نہیں کہ تسی آکھو گے روز ہی بارش سانوں دکھا چھوڑدا۔ ہن اسی کی کریے؟ اللہ دی رحمت روز برس رہی ہے، روز برس رہی ہے، روز برس رہی ہے۔ پر دعا ایہہ ہے کہ اللہ پاک رحمت دی بارش برسائے کہ بڑی جگہ تے سیلاب تے نقصانات ہو رہے نیں، تے اللہ پاک اوہدے توں محفوظ فرمائے سب نوں، تے اللہ پاک سب دے جان مال دی حفاظت فرمائے، تے اللہ بارش ضرور برسائے، پر رحمت دی بارش برسائے۔ تے موسم بہت ہی اچھا ہو گیا، تیسرا چوتھا دن ہے کہ بھئی جیہڑا نا ہن کوئی ایسا چکر نہیں ہے کہ بھئی گرمی ہے، حبس ہے۔ تے جے انج ہی وقتاً فوقتاً ہفتہ 10 دن بارشاں لگیاں رہیاں تے بھادرے ختم ہو جانا ہے، تے فیر موسم بہت اچھا اور خوشگوار ہو جانا۔ ہن اساں 3 دن ہو گئے، رات نوں اسی اے سی نہیں چلاندے، صرف چلانے آں گھنٹے دو واسطے، اس توں بعد اسی اے سی بند کر دینے آں۔ تے باقی الحمدللہ موسم بہت اچھا ہو گیا۔ تے ایہہ تہانوں میں دکھانا واں، ایہدیاں کارستانیاں تہانوں میں دکھانا۔ روحان، روحان کیا کر رہا ہے؟ روحان دروازے کے پیچھے کیا کر رہا ہے؟ روحان کو دو دو بال مل گئے ہیں۔ وہ تو پیچھے وڑ گیا جی۔ چھپ کے آتا میں بہت چھپ کے، کوئی سمجھ نہیں سی پئی آندی میں کراں کی۔ تے ٹھیک ہے مترو، باقی ملنے آں ہن اسی تہانوں ناشتے دی ٹیبل تے۔ لو you ہو گیا۔ تے ایہہ دیکھو ستے ہوئے جے۔ A few moments later. لو ہاں سنگیو بیلیو، اج اسی کرن لگے آں ناشتہ، تہانوں پتہ ہی نہیں ہے۔ ایہہ رات دیاں روٹیاں ساڈیاں گئیاں سن بچ۔ اساں انہاں نوں لایا گھیو تے پانی شانی لا کے نا، انہاں نوں اسی کیتا ہے فرائی، VIP قسم دا فرائی کیتا انہاں نوں۔ تے جناب عالی نال کوچو موچو انڈا بنایا۔ ایہہ دسیو مینوں کس نوں پسند ہے ایہو جیہا مکسنگ انڈا؟ لون مرچاں پا کے نا توے تے سٹ کے، کوئی محنت نہیں ہے، اوں کرو تے انڈا تیار۔ ہر ذائقہ زندگی چ لینا چاہیدا ہے، مزہ ہی تاں ہے زندگی دا۔ تے جناب عالی اسی ایہہ سرکار کر لیا جے کوچو موچو انڈا، تے نال سرکار دودھ پتی جے، نال ایہہ بریڈ دا پیس جے اک، تے نال ایہہ خالی کپ جے۔ تے باقی میں کھا کے وی تہانوں دسنا کہ رات دی روٹی نال کوچو موچو انڈا کھانے دا مزہ کتنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے۔ یقین مان لو، ہر شے سائیڈ تے، ایڈا مزہ ہے۔ باقی ٹھیک ہے، تسی ویڈیو دے نال رہو۔ اسی ناشتہ نوشتہ کر کے فیر روحان نوں چھوڑ کے تے فیر تہاڈے نال ملاقات کرنے آں۔ لو you ہو گیا۔ 2 hours later. لو میرے مترو سنگیو، چیک کرو باہر دے نظارے۔ دھپ نکل آئی جے بڑی ڈاڈھی ہے، چیک کرو تسی۔ دھپ نکل آئی جے، بارش بڑی ہوئی ہے، پر جیہڑا نا بارش دے باوجود جیہڑا نا بابا جی دھپ نکل آئی ہے بڑی زوراں دی۔ تے جیہڑا جی نا کی کہندے نے اوہنوں، موسم ہے خوشگوار ہے، بہترین ہے الحمدللہ، پر جیہڑا جی نا لگاتار اج تیسرا دن ہے کہ بھئی جیہڑا بارش ہو جاندی ہے، پر کل تے ہے تقریباً جھڑ ہی رہیا سارا دن، تے اج بڑی بارش ہوئی ہے رات دی۔ صبح میں اٹھیا وی ہاں نا جیہڑے تقریباً اس لے بارش ہو رہی سی، تے اس توں بعد منہ شونہہ دھو کے جیہڑے فریش اپ ہویا تے موسم فیر سنبھل گیا۔ تے اس توں بعد تسی تک لو کہ بھئی ایہہ تک لو دھپ دے نظارے، تسی دیکھ سکدے ہووو گے خود ہی۔ ایہہ دیکھو، کیڈی تیز دھپ چڑھ آئی اے، صحیح کلیئر آسمان بالکل صاف ہو گیا، آسمان بالکل صاف ہو گیا سنگیو۔ تے اسی دکان تے پہنچ آئے جے۔ الحمدللہ، الحمدللہ۔ دکان اپنی تے تہانوں ویو کروا دئیے تھوڑا جیہا۔ ماموں پاکستان دی دکان دے ویو تہانوں تھوڑا جیہا کروا دئیے۔ الحمدللہ ورائٹیاں لگیاں ہن بہترین۔ تے باقی اپر ڈمیاں خالی پئیاں نیں، انہاں دی ہن کوئی شے لانی اے۔ ایہہ تسی دیکھو نا، انہاں دے اپر نا کوئی شے لانی اے، ڈمیاں خالی پئیاں۔ تے بس ہاں جی، ایہہ نظام۔ ریٹ we check کر لو، ریٹ دیکھ لو جی، 3,57,000 روپیہ، 3,57,000 سنگیو ریٹ جے۔ فیر نہ آئیو، دسیا نہیں سی ماما پاکستانی نے۔ تے جیہڑا جے انج ای نظام چلدا جے پیا سارا۔ روحان صاحب نوں اسی چھوڑ آئے آں سپیچ سینٹر۔ تے اج کل وی میٹنگ سی ساڈی، کل مسز نوں بلایا اسی نے، اج انہاں نے آکھیا جی دوواں نے آونا اے۔ تے پر اینی وے اسی روحان نوں چھوڑ آئے آں۔ تے جلے 15 کو منٹ رہ جان گے نا 10:45 وجے نال، فیر اسی جاواں گے تے دیکھنے آں کہ کہندے نیں اج سانوں سپیچ والے ساڈا کے ریمانڈ لیندے نیں۔ تے باقی جیہڑا جے اوہنوں چھڈ آیا میں فی الحال، تے اپنی شاپ تے آ گیا۔ آؤندیاں ساتھ ہی میں کہیا چلو جیہڑا ایتھے تھوڑا جیہا دکان دا شوٹ لے لویے، لے کے تے فیر متراں نوں کہیے کہ وی جیہڑا نا دعاواں یاد رکھے نا، اوہ ماموں پاکستانی خالی جیہڑا اے ولاگ ہی بناندا اے۔ ماموں پاکستانی جیہڑا نا جیولر وی اے، جیولر۔ تے باہر دا موسم تے بڑا ہی VIP اے سنگیو، بڑا ہی VIP اے۔ تے ٹھیک اے سنگیو، ان شاء اللہ تعالیٰ امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا تے چل کرو تے سیلیبریٹ کرو۔